کہ بھائی دے کول آئے جناب، ایہناں دا شوق دیکھیا بگھیاڑی دا۔ ٹھیک آ، پر جے ایہہ کتی جرمن شیفرڈ نئیں، بچیاں دے آہ رنگ نئیں سی ہونے ہیگے۔ فیر پتا نئیں۔ بچیاں دے رنگ ہونے سی گے کالے۔ لو، جیہڑے رنگ ایہناں دے آ نا۔ نئیں، نئیں، اوہ تاں اچھے آ۔ نئیں، آہ نئیں، یار۔ ہیں؟ اوہ وی کالا چٹے پیراں والا، وی کالا چٹے پیراں والا۔ راتیں ویکھ لو، کل ویڈیو لائی آ تے راتیں اک بچہ مر گیا۔ ہیں؟ ایہدا مطلب ہن ویڈیو نہ ای لاواں فیر۔ ٹھیک اے، ہن نئیں میں ویڈیو لانی بھائی ایہناں دی۔ تگڑے ہون گے بچے تھوڑے جیہے، فیر ویڈیو لاواں گا۔ تے ہالے صرف ولاگ لایا تے ایہہ میرے خیال نال کتی نے تھلے دے کے مار دتا سیگا۔ ہن تے بچے ٹھیک سیگے، صحت مند، جداں پھسیا ہویا نا، اوہنے اک سائیڈ توں تھلے دے کے مار دتا ایہنوں۔ قاسم، مینوں تاں لگدا نا جوئی بوئی نے تینوں چک ای لینا آ۔ بچیاں دی ویڈیو بنائی، یقین کرو بڑے اوکھے ہو کے ویڈیو بنائی آ۔ سانوں پتا وا کہ اسیں کس طرح ایہناں دی ویڈیو بنائی آ۔ بچے چھڈے آ، کدی مینوں پھڑی جان، کدی قاسم نوں پھڑ لیا کرن، کیونکہ بچیاں نوں لگی ہوئی آ بھکھ۔ ایہناں لگے آ کچھ ہن پان۔ میں کہیا پہلے ایہناں نوں پا لئیے، روٹی شوٹی کھلائیے ایہناں نوں، تے باقی بعد دے وچ سارے کم کراں گے۔ اوہ جوڑا جیہڑا وا وڈا وی تاڑیا، تے میڈم نوں ویکھو کداں نا اگاں لگیاں پئیاں۔ میڈم کہندی کیہڑی گھڑی اے کہ مینوں وی کھول دیو تے میں باہر آ جاواں۔ ایہناں نوں وی پانے آں تے ایہناں چھوٹیاں بچیاں نوں وی، نئیں تے ایہناں نے سانوں کھا کھو جانا جے اسیں ایہناں نوں نہ کچھ پایا۔ کرو جناب نیکسٹ کولا دی بوتل۔ نیکسٹ کولا، تھوڑا کولا کولا ڈبل فلیور دے وچ آئی اے، چیک کرو جی۔ ایہہ ہن تہانوں ابو ای دسن گے کی گل بات ہوئی کہ کئی تیل لے کے آئے۔ دو رنگ اے تیل کتھوں آیا جی، دسو؟ ہیں؟ تسیں کل کی کہندے، بڑے نیک، بڑے ایماندار بندے آ۔ میں تہانوں کہیا جاندیاں صرف چاہ پانی پچھدے آ، معافی نئیں دیندے۔ آہ ویکھو جی، سرھوں دا تیل کڈھا کے آئے کل۔ ہیں؟ 2000 دی شے لے آندے، جوس وی لے آندے۔ ہاں، اوہ چاہ پانی بڑا پچھدے آ، اوہنوں میں فون کردا، نمبر ہیگا میرے کول۔ آہ میں ویڈیو بنا لئی آ، ویکھو۔ آہ تیل حالانکہ گرم کیتا ہویا آ، ایہدے وچوں وی کوئی پہلے وی پانی سڑیا ہونا آ۔ آہ پانی پانی تھلے آ گیا، تیل تیل سرھوں دا اتے رڑھ گیا۔ تجربہ ہو گیا وی تیل چیک کرنا تے ساڑ لو۔ ہاں، ساڑ کے پتا لگدا بھئی تیل دا تیل کی کوالٹی the. دیکھو جی، آہ کل ابو لے کے جیہڑے قاسم نے پائے، قاسم توں کیویں لیایا سیگا؟ 700۔ قاسم لیا 700، تسیں کی ریٹ لیایا سی؟ 550 روپے لے۔ اج 700 والا وی گرم کر کے ویکھدے آں اوہدے وچوں کی نکلدا۔ آہ ویکھو، تھلوں سارا پانی نکل آیا اے۔ ہو رہیا جی تیار گھوڑے دا، ٹھیک اے جی۔ پیاز، ہری مرچ، ادرک، دسی دا ای اے۔ اوہ سیکرٹ چھڈ، ایتھے کیہڑا جیہڑا سیکرٹ زیتون پایا ایہدے وچ جیہڑا۔ ایہہ چ پایا جی پیاز، ادرک، پودینہ، ہریاں مرچاں تے نال ہور کیہڑی شے پائی اے جی؟ بس تما، تما کٹ رہے آں ہلے تھوڑا جیہا، تما کٹاں گے تھوڑا جیہا، جیہڑا اپنا سیکرٹ مصالحہ اوہ پاواں گے تھوڑا جیہا۔ ہاں جی، السلام علیکم دوستو، کی حال نیں؟ ٹھیک ٹھاک او؟ ویکھ لو، کل دی ویڈیو تہانوں دسیا کہ ساڈی کتی سو پئی اے، جنہاں جنہاں کتورے لینے نیں لے جاؤ، اک کتورا ساڈا مر گیا۔ ہن بھائی جتے مہینے دے کتورے نئیں ہوندے، میں تہانوں نئیں دکھانے یار، بڑا ماڑا ہویا کل۔ ہونی تے موت آ برحق آ جیہڑی آؤنی سی، میں کہیا دل چ تے آؤندی بندے دے، پتا نئیں کل ای ویڈیو لائی اے تے کل ای کیا ہو گیا۔ اچھا لو جی، ہن اسیں سارے کم شم سٹارٹ کیتے۔ پہلے ویڈیو بچیاں دی وی بنا لئی، اوہ ٹک ٹاک تے پوسٹ کرنی، اوہ وی لا دینے آں۔ ایہناں دے ساڈے کول چار، دو جوڑے بلیک دے رہ گئے تے تن فیمیلاں جیہڑیاں دوسریاں رہ گئیاں نیں۔ پہلے اسیں کہیا گھوڑے نوں مصالحہ دے لئیے، ٹھیک اے جی۔ دے کے تے گھوڑا بنھیا ہویا باہر۔ ایہہ بڑا کوئی عجیب و غریب جیہا فارمولا بن جانا، دیکھو جی۔ تے گھوڑے دے نا، جدن دا اسیں سیکرٹ مصالحے تے آہ تما شما دین لگے نا، گھوڑے دے پیراں دے وچ سویلنگ سیگی، اوہ ختم ہو گئی، اللہ دا شکر آ۔ یعنی ہوا جیہی ریشہ جیہی سی نا، اوہ ختم ہو گئی۔ تے ایہہ ہن تھوڑا جیہا سیکرٹ مصالحہ پاواں گے اسیں ایہدے وچ، ٹھیک اے جی۔ سیکرٹ مصالحہ جیہڑا نا، ایہدے وچ بے شمار چیزاں نیں، بس بہت ہیگا اینا کو۔ ایہہ سیکرٹ مصالحہ پا کے ہن سوہنی خوشبو والا بن گیا، ٹائٹ ہو گیا۔ دیکھو جی، ایہہ چاٹ بن گئی بالکل گھوڑے دی چاٹ۔ اسیں چلے آں، گھوڑے نوں مصالحہ دین لگے آں، ٹھیک اے جی۔ قاسم اگے اگے ٹریا جاندا مصالحہ لے کے۔ ہیں؟ بس کرو ایتھے۔ ایتھے ای بس کرو، کہندا گھوڑے نوں مصالحے دیندے دی ویڈیو نئیں لیک کرنی بھائی۔ گھوڑا جیہڑا ساڈا غصہ کر جانا۔ چلو بھائی، دور ای کھڑے آں تے دے لا مصالحہ۔ ازمائی وی اے گل۔ ہاں، ازمائی وی اے، ہاں۔ اوداں قاسم کہندا صحیح مصالحہ لا لیندا، جدوں پتا نئیں موبائل دا کر کے کردا ہونا، تھوڑا بہتا کوئی فرق ہوندا ہونا، لگدا ہونا پتا نئیں میرے نال اج کی کرن لگے۔ حالانکہ ایسی ویسی گل کوئی نئیں ہیگی، واقعہ ایسا کوئی نئیں ہیگا۔ چلو۔ ہیں؟ اوہنوں پہلے پتا لگا، کہندا جا جا ٹر جا۔ کوئی نئیں، ایہنوں کہہ ذرا دے لا توں آپ ای مصالحہ دے لا سیانے ہتھیں۔ اسیں ہو گئے اورے بھائی، پچھے ہو گئے۔ اڈ گیا، اڈ گیا۔ سین ویکھیو، ماشاءاللہ۔ ویکھو قدرت دے نظارے۔ ایہہ ہد ہد اوہی اے نا، ایہہ لکڑی سوراخ کردا آ۔ ایدھر آ ذرا، دو چار سوراخ درختاں چ وی کر جا یار۔ اوہ نس گیا۔ ہن پتا لگ گیا میری ویڈیو بنان لگے آ۔ ہن توں کی آ گئی نیڑے، دس؟ ہیں؟ دوآ پیلا کدھر گیا؟ تتر وی باہر رکھیا سی دھپ تے، تے ہن دھپ تے غائب ہوندی جاندی اے۔ تے جھڑ ہوندا جاندا آ۔ ایہہ بھائی ایہنے ای ماری اے تتر نے، کیونکہ دیکھو ہن کلے کلے تاڑے ہوئے آ۔ اولی نوں ویسے وچارے نوں صدمہ ہویا پیا، اوہنوں اودوں نال والیاں دی فوت ہو گئی اے نا۔ ایہنوں کٹاپا بڑا لایا ایہنے۔ ایہنوں کیپسول دینے آں پا کے ذرا۔ آہ میں تھوڑا ددھ پایا سی ایہناں نوں پین واسطے، میں کہیا ددھ پین گے۔ مسالہ تے ایہناں دے گھوڑے نوں کیجا ضرور کرنا آ۔ ہیں؟ لگا دیکھو جھرنا کڈھن۔ کڑیالے نال کھیڈی جاندا، اوہنوں چبائی جاندا، کڑے نوں کدی اندر کھچ لیندا، کدی باہر چھڈ دیندا۔ موجا، آہ ویکھو ذرا۔ ایہناں دے منہ دا جو پانی پونی، گند گند، پیٹ دا وی ہر شے جیہڑی نا نکلی جانی، پر ایہہ کھرلی وی بھری ہونی اے، تھلے وی چنگا سٹیا ہویا دیکھو۔ فیر ای فائدہ ہوندا مسالہ دین دا۔ رسی ڈھلی تھوڑی جیہی، میں ٹائٹ کردا ذرا ایتھے۔ رسی ڈھلی اے، ایہنوں میں تھوڑا ٹائٹ کردا آں تاکہ ایہدے منہ دے وچ عین کھچ کے رہوے ذرا کڑیالا جیہڑا۔ نالے بھائی چنے بھجے، نالے مہر صاحب ترابیاں دی ٹریننگ کر رہیا بھائی، نظر گھٹ آ رہی۔ یاد کر کے آیا۔ ہیں؟ سپارہ یاد کر کے۔ سپارہ یاد کر کے نا، بھلا ہووے بھائی، آ گیا۔ میں تے ویسے ای آیا سی اچانک، میں کہیا ارسلان کتھے؟ کہندے اوہ شاہ کوٹ چلو۔ ایہہ دیکھو جی، ایہہ کی 2498۔ 2498۔ 2500، اچھا اچھا، فیڈ نہیں سی کرایا؟ اوکے، ہو گیا۔ پیسے دینے، پیسے دینے ای پینے۔ کہندے اوپن پواؤ تے۔ سکرین صاف کرانی اے بس یار ہر پاسوں۔ جے داء لاؤنا نا لا ای لینا۔ اگے ویڈیو چ وکھایا تیل والا، میں تہانوں کلپ چیک کرانا، تھلے پانی اپر آئل ہیگا۔ جے اوہنے کرپشن کرنی چوری، اوہنے کر ای لینی، آپاں چنیاں دا سواد لئیے بس۔ لو جی ویرو، اسیں پہنچ گئے جی روڑی والے، ٹھیک اے جی، شاہ کوٹ دے نال پنڈ آ۔ ہن ویکھو تہاڈے سامنے، کوئی وی بندہ محنت کردا نا، کسے وی کم دے وچ کھپنا تے پیندا ای اے نا۔ ہن موسم اینا خراب آ کہ بارش کسے ویلے وی آ سکدی اے۔ اسیں جناب ایتھے گلٹیر بچے لینے آ تے 4-5 دن ہو گئے، پچھلے جیہڑے بچے آئے سی اپنے ہتھوں ہتھ سیل ہو گئے۔ ایہہ اللہ دا شکر آ، آپاں ماڑی شے لئی دی نہیں تے چنگی شے لئی دی، پیسے بھر کے چنگی شے ویچی دی اے تے اوہ اپنا سارے معاملہ جیہڑے سدھے ہو گئے۔ پچھے جے میں ویچن بچان دا کم بالکل چھڈ دتا سیگا، ایویں کہہ لو ختم کر دتا سیگا۔ اوہ فیر لوکی بڑے اٹھ آئے بھائی، کھبے سجے سارے اٹھ اٹھ کے نا لوکاں نال فیر اوہی دو نمبریاں تے ماڑیاں شیواں تے فراڈ تے لامھے سانوں۔ میں کہیا کوئی نہیں، ہن واپس آ گئے، اللہ خیر کرے۔ ہن دوویں کم کراں گے، نالے ویرو ولاگ وی پانے آں، دیکھو ڈیلی سیل وی کردے آں جانور، جانور سانبھدے وی آں، بڑی کھپت ہوندی اے۔ تے اللہ پاک دا شکر آ کہ رب ہولی ہولی ساڈے دھونے دھوئی جاندا۔ بس آہ پنڈ وڑ گئے آں، اللہ خیر دکھاؤ مارسا ذرا پنڈ۔ تے ایہہ پنڈ جناب اسیں انٹر ہو گئے آں، ایہدے ٹکر تے سانوں سکول ٹکریا جی۔ آئے ہوئے، ہر پنڈ چ سکول آ، مگر تعلیم کتے نہیں ہیگی۔ دیکھ لو، لوکی اپنا آپ بھلدے جاندے آ، بس سکولاں نے پڑھائیاں پائی جاندے۔ دسو، صحیح گل آ، علم کسے کول نہیں ہیگا، سکول ہر پنڈ چ ہیگے۔ سکول تاں ہن کاروبار اے نا۔ ہاں، علم کوئی نہیں بابا رہ گیا، نہ ادب رہ گیا، نہ علم رہ گیا۔ دسو مینوں کتے ہے جی علم ادب ہن؟ بس ساڈے والی پو جیہڑی 90 توں پچھلی پچھلی، ایہناں دی میں کہیا رہ رو گیا، جیہڑی نویں جنریشن اے، ایہناں دی ککھ وی نہیں۔ 2000 والی چ کوئی نہیں اے، 2001 توں اگے جیہڑی۔ آہو بھائی، نویں پونگ دے وچ کجھ نہیں ہیگا۔ تے مہر صاحب ہن ولاگ کٹو، اگلے بندے نوں فون وی کرو، آؤنا کتھے ہیگا، پچھ لئیے پہلاں۔ ایہہ چیک کرو جی، بابا لوہار بیٹھا، ٹھیک اے جی، دیسی ماحول پنڈ دی ٹکر دے اتے۔ کیا بات اے یار، چکا لایا ایہناں، اوہ تاتیاں شاتیاں، دندے شندے گرم کر رہیا۔ دیکھو، سیانی عمرے ویکھو، مزدوری محنت کر رہیا۔ کیا بات اے یار، کیا بات اے میرے پنجاب دے بابیاں دی وی، کیا ای بات اے۔ ایویں تے نہیں پنڈ دا ناں روڑی والا رکھیا۔ پنڈ دے باہر نکلے آں تے دیکھو روڑی دے سٹینڈ آ سارے۔ ایہہ پنڈ دا آغاز آ۔ ہیں؟ اک پنڈ دوجے نہیں، نہیں، اوہ روڑی والا لنگھ آئے، اک ہور پنڈ اگے جانا آپاں ہن، کسے ہور پنڈ جانا۔ رستہ نوں ایہی جاندا سارا روڑی والا۔ آہ سارا روڑی والا ای اے، ویکھو۔ آہ روڑی دے ڈھیر لگے آ، اوہ توڑ تک دیکھو، سارا سٹینڈ بنیا پیا۔ رستہ وی بڑا کٹھن رستہ آ۔ ایتھے بھائی کنک نے ساری نے سٹا کڈھیا، دیکھو۔ ساڈے والے لئی پتہ وی کوئی نہیں ہیگا۔ بھائی، آہ ایدھر چھپڑ آ وا ٹکر تے، اوتھے کھلوتے آں۔ جی بھائی دے کول آئے جناب، ایہناں دا شوق دیکھیا بگھیاڑی دا۔ مارو ہوا ذرا نوں پرے۔ بگھیاڑی مادی بڑی سوہنی اے جناب۔ رضوان بھائی ہوراں جیہڑی میں فیمیل دتی، سیم اوہدی کاپی اے۔ خوبصورت چیز آ، سوہنی آ تے ماشاءاللہ جت شت والی، ٹھیک اے، رنگ دا بڑا خوبصورت آ۔ ایہناں دے وی بھائی نوں شوق سی تے جناب ایہناں نے لیا نے اپنا جیہڑا آ بگھیاڑی۔ اوہنوں شوق آ بگھیاڑی دا۔ تے کتا کیہڑا کراس کراؤ گے ہن؟ کتا جرمن شیفرڈ۔ کتا جی تے جرمن شیفرڈ کراس کراؤن گے، ٹھیک اے، جرمن، تے فیر مڑ کے ایہدے گانہہ بچے جیہڑے تیار کراؤن گے۔ اور ایہناں ہن ای لئی آ تے ہیٹ تے وی آئی ہوئی آ۔ خوبصورت چیز آ ویرو۔ بگھیاڑی دے وچ۔ راکھی روکھی وی کردی کہ نہیں؟ بہت زیادہ۔ چلو، راکھی روکھی تے حق چ وی بہتر آ، اونج وی چیز وی خوبصورت آ۔ تے ایہہ چیزاں دوستو لوک ہن بگھیاڑیاں دا شوق بڑا زیادہ کردے آ، کیونکہ ایہہ چیزاں جیہڑیاں نیں نا ہن نایاب ہوندیاں جاندیاں، گرمیاں سردیاں برداشت کردے آ، مال ڈنگر دی راکھی واسطے بڑے بہترین ہوندے آ۔ اور ایہناں کول دوسرا نظام وی سارا مال ڈنگر والا ای آ ایتھے، وپار شپار دا کم وی، جانوراں دا وی۔ تے آہ جیہڑی مجھ آ جھوٹی، ایہہ ایہناں ویچنی آ۔ 9-10 کلو ددھ آ ایہدے کول۔ پہلن آ دوجن آ؟ ایہہ دوجن بھائی۔ ایہہ دوجا سوا مجھ دا آ۔ 1.5 مہینے دی سوئی۔ 1.5 مہینے دی سوئی اے، مگر کٹا آ، ٹھیک اے جی۔ کٹا وی تہانوں میں دکھا دینا۔ آہ کٹا نہیں گا، ایہہ تے کٹا پرانا وا، اوہ چھوٹا کٹا کھڑا جیہڑا۔ ہاں، ٹھنڈ دے نال نا بچے وی ویکھو اکٹھے ہوئے، فیر لوں شوں بھنی ہوئی ایہناں نے ایویں۔ تے ایہہ سوئی ہوئی اے مجھ، جے کسے دوست ویر نے لینی ہووے تے۔ ایہہ چیک کرو جناب، ٹھیک اے جی۔ ایہہ مجھ اے دوجن جھوٹی۔ میں کہیا چلو آئے تے ہیگے ویراں نوں دا وی شوق کروا دئیے ذرا۔ مال ڈنگر رکھن والے دوست وی تے ہوندے نا شوقین جیہڑے۔ اک شے ویکھی ویرو اسیں مجھ دے وچ نا، آہ چیک کرو ذرا۔ ایہہ پتہ نہیں رسولی جیہی بنی اے تے اونج ٹھیک آ، کھاندی پیندی وی ٹھیک آ، گوہا شوہا وی صحیح کردی آ، بچہ وی ایہدا ماشاءاللہ ویکھو، ددھ وی دیندی اے کوئی 10-12 کلو۔ بہرحال ایہہ کہندے شروع توں پیدائشی کتے بنیا ہویا۔ ایہہ نکل وی سکدا، کٹ لایا جاوے تے کٹ لا کے نکل وی جائے گا۔ ایہہ جھوٹی چھوٹی، ایہہ رکھے کہ ویچنے والے آ؟ ایہہ کٹا جیہڑا دوندا ہو گیا اے؟ ہاں، دوندا آ۔ چلو ماشاءاللہ، فیر آؤندیاں سال قربانی لگے گا۔ کٹا وی ماشاءاللہ سوہنا آ، قد کاٹھ والا، قد لمبائی والا آ۔ تے باقی ایدھروں جھوٹی دا منہ متھا وی ویکھ لو، جیہڑے کسے ویر نے نہ ویکھیا ہووے نا، ایدھروں ویکھ لو۔ جانور چنگا جے، ٹھیک اے جی، شوق کرنے والا، گھر رکھن واسطے ٹھیک اے، چھوٹے سائز دی مجھ اے۔ کیوں مہر صاحب، پسند آئی جے کہ نہیں؟ ہیں؟ چھوٹی جیہی نا۔ مینوں تے اینا نہیں ایہناں چیزاں دا پتہ۔ ہاں، پر سانوں بڑا پتہ نا، مینوں بڑا تجربہ ہو گیا۔ میں جنیاں اکٹھیاں کر چکیا نا مجھاں، مینوں تاں دیکھ کے پتہ چل جاندا کیہڑی چنگی اے، کیہڑی ماڑی اے۔ حالانکہ نہ مینوں چونی وی نہیں آؤندی۔ نہ مینوں چونی آؤندی، نہ مینوں دھاراں مارنیاں آؤندیاں۔ ویکھ کے وی ہن پتہ لگ جاندا کہ ایہدے تھن چ دھار گھٹ آ، پھوار آ، ایہدے کی رولا وی پتہ چلدا۔ میں چونی چانی کوئی نہیں آؤندی۔ گاں گوں چو لیندی آ، مجھ نہیں چو ہوندی۔ ہٹ جا، پیر رکھ لا نا، پوے نا۔ نہیں پیندی، چل۔ پراں کر۔ نہیں، اوہنے نا ایہہ بھاویں نہیں ہلی۔ بہرحال ایہہ کہ اپنا نا کوئی ہل گیا جی۔ نہیں یار۔ ہیں؟ کتا ایتھے اوپرا آ ای نہیں سکدا۔ نہیں، جے ایہہ کتی تے ٹھیک آ، بہرحال جے ایہہ کتی جرمن شیفرڈ دی، بچیاں دے آہ رنگ نہیں سی ہونے ہیگے۔ فیر پتہ نہیں۔ بچیاں دے رنگ ہونے سی کہ کالے۔ ٹھیک اے۔ ہاں۔ نہیں، میں دسدا، آہ چکیو نا بچہ جیہڑا کالا کالا، ایہہ آہ دیکھو۔ بچیاں دا آہ رنگ پھڑ کے رکھیں گھٹ کے۔ آہ رنگ نہیں سی ہونا، دیکھو۔ آہ اوہ دوآ پھڑیا دوسرا۔ آہ شے نہیں سی ہونی، جیہڑا رنگ، نہیں نہیں، جیہڑا ایہدا رنگ آ نا، ایہہ رنگ ای نہیں سی ہونا۔ ایہہ ایدھر کریو ذرا۔ ایہہ آہ ویکھو۔ ایہہ میل آ وی، آہ ویکھی ہویا۔ اوہ زخم جو اے، ناڑوا کٹیا گیا نا، ناڑوا کٹیا گیا۔ فیر ایہہ چیز نہیں سی ہونی ہیگی۔ چل سویرے ویکھاں۔ یار، اوہ فیمیل جیہڑی اے نا۔ کتا کوئی نہیں۔ دیکھو نا، آہ جیہڑے نیں نا۔ آہ ویکھ نا، ایہہ فیمیل تے مینوں تھوڑا جیہا یقین ہوندا آ۔ نہیں، نہیں، تھوڑا جیہا کچھ کرے گی۔ نہیں نہیں، اوہ کرے گی تے ظاہری گل آ، رنگ رونگ کر گئی ہیگی اے۔ تے ایہہ بچے آ چوری۔ کتی ویکھ لا، کتا وی تینوں وکھایا اے۔ بہرحال جیہڑے آ ایہہ گارنٹی دیندے کہ ایتھے ای بجھی۔ یار، کتی نہیں گئی ایتھوں۔ کتا ہور نہیں ایہدے لاگے کوئی وی گیا۔ آہ ویکھیا نا تسیں؟ اسیں تے پوری ہوا کرا کے اندر دفع کر لیا، ویکھاں کس طرح ہمکاؤن ڈیا ایہدا باہر کر کے۔ آہو، ایہہ میں دسی اگے۔ تے ساڈا ہے کتا وا نکا پشتا، اوہ کتی ول جاندا ای کوئی نہیں، اوہ نکا جیہا اوہ ایتھے۔ ایہہ لو، جیہڑے رنگ ایہناں دے آ نا۔ نہیں نہیں، اوہدے بچے آ۔ نہیں، نہیں یار۔ ہیں؟ اوہ وی کالا چٹے پیراں والا، وی کالا چٹے پیراں والا۔ ایہہ گدیاں توں لنگھ سکدے۔ رنگ رونگ گدیاں ورگے ایہناں دے۔ بہرحال کہ ویکھو نا، ایہہ تکڑے، ایہہ تکڑے۔ نہیں نہیں، اسیں کی کرنے یار، ایہہ اوہناں نالوں صحت مند آ بچے۔ ٹھنڈ دی آڑ لے کے ویکھ لو براندے۔ رنگ تاں ساریاں دے سوہنے۔ ہاں، براندے لک کے بیٹھے۔ رنگ وی سوہنے آ، صحت مند وی آ، دیکھ لو۔ گدی چ پے جانے۔ ہیں؟ آہ ڈبہ۔ ہاں جی، مہر صاحب۔ مہر نہیں پچھان، مہر جرمن شیفرڈ دے بچے سی۔ نہیں لگدے نہیں، صحیح کہہ رہے۔ صحیح کہہ رہے نا؟ ہاں، اوہ ساڈے نال دے بندے نیں، مینوں تے نہیں پچھان۔ ادھر وی اے۔ ہیں؟ آ بس ایتھے پرالی پرولی سٹی اے۔ اوہناں کتے آسرا۔ آہو۔ پہلاں ٹھنڈ دا آسرا وا ایتھے نا، بارش دا، مینہ دا۔ ہاں، چھت جیہی ہیگی اے، کوئی پرانی بنی ہوئی اے گلی دے وچ ای فیر وی۔ کلنٹن مارکیٹ چ ایہناں نوں وی بھئی۔ کلنٹن مارکیٹ والے ویچ دیندے، اوہناں نوں کناں نوں لگدی نا، اوہناں کہنا بلیک جرمن۔ ہاں، اوہناں نے بلیک جرمن کر کے ویچ دینے، مگر اپنے کوئی کم نہیں ہوندا، اسیں دو نمبر کم نہیں کردے ہیگے۔ اوہناں کہنا بلیک جرمن شیفرڈ آ، سٹاک کوڈ آ، واقعی صحیح گل آ بھائی دی۔ لگ جیہڑے نویں بندے نے 15-20 ہزار دے لے لینے سی۔ لو جی ویرو، فائنلی اسیں اپنے پنڈ الحمدللہ پہنچ گئے ہاں جناب عالی۔ تے چلے آں بچے جیہڑے لے کے، ہن جا کے کڈھ کے ایہناں نوں ریسٹ روسٹ کراؤندے آں۔ تے میں کہیا جناب بیٹھے جھٹ ولاگ شلاگ ایڈٹ کر لئیے۔ دوستو، اج دے ولاگ دا ایتھے کردے اختتام۔ مہر صاحب، بڑا شغل لگا کہ نہیں دسو؟ جرمن شیفرڈ بچے ویکھے اج فیر؟ ہیں؟ ہاں، اوہ ڈر گئے آ۔ آئی فیر ساڈا بویا آئل ہو گیا بھائی۔ تے کہندا جرمن شیفرڈ بچے آ بھائی، جرمن شیفرڈ۔ بہرحال اوہ وی 4-5 کلومیٹر سفر اگے کیتا، بہرحال اوہ جرمن نہیں نکلدے، ویڈیو ویکھ لین۔ دوستو، ملاں گے نیکسٹ ولاگ چ، اپنے اجازت دیو فیر، اللہ حافظ۔